قریبی ہے میرا حسین قریبی ہے انہاں نال پیار کرنا اللہ بھی راضی ہو جائے گا اللہ دا حبیب بھی راضی ہو جائے گا انہاں قریبیاں دے وچوں آؤ میں تھوڑے جے ٹائم دے اندر مولا حسین دا ذکر سناندا جاوا کون حسین فاطمہ دا لال حسین علی دا خون حسین نبی دا پیارا حسین ویکھو میرے آقا نے امام علی مقام امام حسین نال محبت کی میں فرمائی ہے میرے آقا صحابہ دے نال بازار دے اندر جا رہے سیدہ فاطمہ دا گھر آیا ہے ویکھیا سنیا فاطمہ دے گھروں رون دی آواز آ رہی نبی پاک فاطمہ دے گھر دے اندر گئے میرے آقا نے فرمایا سیدہ شہزادے روندے کیوں نے سیدہ شہزادے رو کیوں رہے نے عرض کیتی ابا زور بچے جو بچے روئی پہندے نے دونوں شہزادے جھولے دے اندر جھولا جھول رہے میرے آقا قریب گئے میرے آقا نے فرمایا فاطمہ قریب آئے سیدہ فاطمہ پاک قریب آئیاں میرے آقا نے فرمایا فاطمہ حسین نو میں نو پکڑا دے حسین کیوں روندا ہے سیدہ پاک نے عرض کیتی سونا ہے امام حسین نو پیاس لگی ہے زبان خشک ہو گئی پیاس لگی ہے میرے آقا نے فرمایا حسین میں نو پکڑا دے میرے مصطفیٰ نے حسین نو پکڑیا حسین نو قریب کیتا امام علی مقام امام حسین نو قریب کر کے میرے آقا نے اپنی زبان مبارک باہر نکالی حسین پاک نے منہ دے اندر رکھی حسین پاک نے منہ دے اندر رکھی حسین پاک نے منہ دے اندر میرے آقا نے زبان رکھی میرا حسین نبی پاک دی زبان چوسن لگ گئے زبان چوسن لگ گئے پہلے حسین رو رہا سی پر جویں مصطفیٰ دی زبان منہ مبارک دی اندر آئی حسین پاک خاموش ہو گئے میرے آقا نے فرمایا فاطمہ سن لے سونیا حکم فرماؤ کی کہنا چل دے ہو میرے آقا نے فرمایا فاطمہ حسن حسین نو رون نہ دیا کر میں محمد نو بڑے پیارے لگ دے لے رون نہ دیا کر رون نہ دیتا